بسم اللہ الرحمن الرحیم حب نبیکم وحب اہل بیتہ وتلاوت القرآن آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ حضرات گرامی قدر، انتہائی واجب الاحترام عزیز بھائیوں، دوستوں، بزرگوں، السلام علیکم۔ اللہ رب العزت کا بے بہا احسان ہے کہ اس نے بغیر حساب و کتاب تو اپنی نعمتوں کو سانو نوازیا ہے، اور اگر ایک نعمت کا بھی اسی بدل دئیے تو ایک نعمت کا بھی اسی دا احسان نہیں ادا کر سکتے۔ خالق کائنات نے مینوں بھی اور آپ کو بھی اپنے فضل ربی دے صدقے صحت اور تندرستی عطا فرمائی۔ صحت بہت بڑی نعمت ہے، تندرستی بہت بڑی نعمت ہے۔ اللہ رب العزت کا ہر حال کے اندر ہی شکر ادا کرے، ورنہ صحت کی قدر کچھ نہیں ہے تو کسی بیمار کو پوچھو کہ جو لاچار ہو کے چارپائی تے لیٹے رہے۔ یہ تمام نعمتوں کا وارث بھی اور مالک بھی میرا رب ہے، اس کا احسان ہے، اس کا کرم ہے، اس کی مہربانی ہے۔ انہیں سارے جیسے گناہگاراں عیباں تے پردے پائے نے، اور یہ سب حضور دے صدقے ہے۔ اگر حضور اس کائنات کے اندر تشریف نہ لیاندے، ممکن ہے کہ ساڈیاں شکلاں بھی سارے اعمال کی وجہ تو تبدیل ہوندی، لیکن حضور نے اس کائنات کے اندر قدم رکھیا اور اپنے رب کو کہا کہ مولا میری امت تے کی احسان کو کی کرم کرے گا۔ فرمایا کہ پیارے تیری وجہ تو میں سارے عیباں تے پردے پا، ورنہ پہلیاں جو قوماں سن وہ امتاں سن، وہ گناہ کردیاں سن تے دروازیاں تے لکھیا جاتا سن، نافرمانیاں کردیاں سن تے شکلاں تبدیل ہو جاندیاں سن۔ اج حضور دا میرے تے بھی اور تواڈے تے بھی پوری امت کا احسان ہے۔ بڑے بڑے گناہ کر بیٹھے ہیں کرنے، لیکن حضور دے صدقے مولا سانو پھر بھی معاف کر دے۔ سانو اپنی رب دی ہر نعمت دا ہر حال میں شکر ادا کرنا چاہیے تھا۔ اللہ رب العزت نے اس صحت بھی اس کی نعمت ہے، سر تو لے کے پیراں تک جتنا وجود کے اندر اعضاء نے، ہر اعضاء اس کی ایک نعمت ہے۔ اکھ خراب ہو جائے کتنی پریشانیاں تو گزرنے پہندے، کن خراب ہو جائے کتنی تکلیفاں برداشت کرنیاں پہندیاں نے، بازو نو نقصان ہو جائے، پیراں وچ نقصان ہو جائے۔ بہت سارے لوگ ایسے بھی دیکھے صحیح سلامت سن لیکن آواز بند ہو گئی،
اللہ کا شکر ادا کرو کہ جتنے سانس اللہ تمہیں دے رہا ہے ہر سانس وچوں اللہ دے ذکر دی آواز کڈیا کرو اور اس کی ہر نعمت کا شکر ادا کریا کرو اور انہاں نعمتاں وچوں ایک نعمت بیوی بھی ہے، ایک نعمت اپنا گھر بھی ہے، ایک نعمت اپنا کاروبار بھی ہے اور انہاں نعمتاں وچوں ایک نعمت اولاد بھی ہے، چاہے وہ بیٹا ہے چاہے وہ بیٹی ہے۔ یہ اللہ دی نعمتاں وچوں بہت بڑی نعمت ہے۔ میں بڑے بڑے نوجوانوں نو بڑیاں بڑیاں بچیاں نو روندیا دیکھیا کہ جنہ دیاں گود اولاد تو معروم نے، نوجوان کئی سال گزر گئے اولاد تو مایوس اور معروم نے۔ اللہ نے تو انہوں اولاد دیتی ہے، اس رب دا شکر ادا کرو کہ مولا تیرا شکر ہے اولاد ایسی دیوی کہ جنہوں دنیا دے اندر میں حافظ قرآن بنا دیا عالم دین بنا دیا، نیک راستے تے ٹورا۔ ماں اور باپ دے اوپر حق ہے اولاد دا۔ حضور دا فرمانے کے ماں پہلی درسگاہ ہے اولاد واسطے۔ اگر ماں نے اپنی اولاد دی اچھی تربیت کیتی ہوئے گی نے، یقیناً اس پودے بھی جو اچھا ہی پھل لگے گا۔ اور یہ سمجھے ہر ایک نو حضرت خواجہ مختار کاکی رحمۃ اللہ علیہ بہت بڑی کشتی گزرے، جو بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے پیر و مرشد سن، دنیا دے اندر تشریف لائے، بولن جو گئے ہوئے تھے، سب تو پہلے آپ نے پہلا کلمہ سکھایا، پھر 4 سال دی عمر ہوئی، قرآن پاک دی تعلیم دا آغاز فرمایا، استاد نو بلایا اور استاد بہت بڑے زمانے دے کلندر سن، حضرت حمید الدین ناگوری، انڈیا دے اندر بہت بڑا درگاہ ہے۔ آپ نے جدو بلایا اور سامنے بٹھایا استاد نو، اور ماں نے کہا کہ میرے بیٹے نو قرآن پاک دی تعلیم۔ حضرت حمید الدین ناگوری رحمت اللہ علیہ بھی بہت بڑے کامل ولی گزرے۔ آپ دیکھ رہے سن ولی اللہ دی پیشانی نو دیکھ کر کہنے لگے کہ بہن جی یہ زمانے دا بہت بڑا چراغ ہوئے گا۔ حضرت خواجہ مختار کاکی رحمت اللہ علیہ زمانے دا بہت بڑا چراغ ہوئے گا، پوری دنیا دے اندر اس کی روشنی پھیلے گی۔ شکریہ بھائی، میں چاہنیا کہ بچے نو قرآن پاک دی تعلیم دا آغاز و تعلیم دا سلسلہ حضرت حمید الدین ناگوری رحمت اللہ علیہ نے جدو بسم اللہ الرحمن الرحیم تلاوت فرمائی اور کیا کہ بیٹا پڑھو، حضرت خواجہ مختار کاکی رحمت اللہ علیہ دی 4 سال دی عمر سی، آپ نے 15واں سپارے تو پڑھنا شروع فرما دیتا۔ حضرت خواجہ مختار کاکی رحمت اللہ علیہ آپ نے 15واں سپارے دے آغاز وچوں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ آپ نے جدو 15ویں سپارے تو آغاز قرآن پاک دی تلاوت دا فرمایا، ماں بھی حیران ہو گئی، استاد بھی حیران ہو گئے، اہل خانہ بھی حیران ہو گئے۔ معصوم بچہ ہے، 4 سال دی عمر ہے، لیکن آغاز قرآن مجید کے 15ویں سپارے تو کر رہی ہے۔ اور حضرت خواجہ حمید الدین ناگوری رحمت اللہ علیہ نے جدو پوچھیا نے کہ بیٹا میں تے بسم اللہ شریف پڑھائی سی اور الف لام میم تو آغاز کرنا سی، تو خواجہ مختار کاکی مسکرا کے کہنے لگے کہ میں تے 15 سپارے اپنے ماں دے شکم دے اندر ہی حفظ کر لے سنا۔ ماں دی تربیت دا اثر دیکھو کہ ماں نے بچپن تو ہی اپنے بیٹے دی کس طرح تربیت فرمائی۔
اور حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ نے اپنی ماں ول مسکرا کے کیا، اے میری ماں میں تیری شان تو قربان جاواں، جدو تو تہجد ویلے اٹھ کے اللہ دا قرآن پڑھ دی سی، میں تیرے شکم دے اندر اللہ دا قرآن سنتا سی۔ اللہ دے ولیاں دا یہ مقام ہے، یہ مقام تو حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ دا، جس دی عمر بھی 4 سال ہے، 15 سپارے حفظ کر لے اور ماں دے شکم دے اندر ہی کر لے، اور توجہ طرف سوال ہے کہ جس کا بیٹا حضرت خواجہ بختیار کاکی ہے، وہ ماں کتنی عزت والی ہوئے گی، وہ ماں کتنی برکت والی ہوئے گی۔ اور حضرت خواجہ بختیار کاکی دی ماں بھی تو وہ سی کہ جن نے ساری زندگی اپنی نماز تہجد بھی نہیں قضا ہو دیتی سی۔ یقین جاننا حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ دی پھر نگاہ دا بھی کمال دیکھو کہ پھر آپ دی نگاہ دا ہی کمال سی نے کہ حضرت بابا فرید الدین گنج شکر جیسی ہستیاں پیدا ہوئیاں سن۔ آپ دی بھی ماں نے جدو بچپن سی نے، اور حضور علیہ السلام دا فرمان ہے کہ بچہ 7 سال دا ہو جائے وہ دی انگلی پکڑ کے انہوں مسجد دے اندر لے جاؤ۔ حضور نے فرمایا کہ 10 سال دا ہو جائے سختی نال حکم دو کہ نماز بیٹا ادا کرو، اگر باپ ادا کرے گا اور ماں ادا کرے گی بیٹا لازماً نماز دا پابند ہوئے گا۔ کوشش کرو کہ اسی اپنی اصلاح کریے بجائے اولاد دی اصلاح کرن دے، اسی اپنی کیوں نہ اصلاح کریے، اسی خود کیوں نہ نماز دے پابند ہوئیے اور پھر اپنی اولاد بھی پابند کریے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ آپ دے والدہ محترمہ بچپن دے اندر جدو آپ دی عمر کوئی 4-5 سال دی ہوئی نے تو آپ دی والدہ نے فرید نو کیا کہ بیٹا نماز پڑھیا کر، تو آپ نے کیا کہ ماں کی ملے گا؟ ماں نے کیا کہ بیٹا جس مصلے تے تو نماز پڑھے گا اس مصلے دے نیچے شکر ملیا کرے گی۔ آپ نے نماز شروع کر دی تھی، ہر روز ماں ایک پڑیا دے اندر شکر بننے اور مصلے دے نیچے رکھ دے۔ جدو حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ نماز دے پابند ہو گئے، ایک دن ماں کسے کام دے اندر مصروف ہوگی، شکر نہ رکھ سکی، لیکن نظام قدرت جدو بندہ رب دا ہو جائے ساری چیز رب دیاں ہو جاندیاں نے، اور پھر وہ بندہ جدو رب وال جھک جائے نے ہر خودی خدائی اس بندے وال جھک جاتا۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ نے نماز پڑھی اور ماں نو یاد نہ رہا شکر رکھنا۔ آپ نے جدو مسلح چکیا نے نظام قدرت رب نے اپنے قدرت دے صدقے مسلح تھلے شکر رکھ سکتا۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ آپ جدو نماز تو فارغ ہوئے تھے آپ نے اس طرح مسلح اٹھایا اور آپ نے دیکھا کہ شکر جڑیے نے وہ پوری دے اندر محفوظ۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ آپ شکر نہ بڑا پیار کرتے سن اور کھاندے سن۔ ماں جدو واپسی آئی تے بڑی پریشان ہوئی اور سوچی یہ پہ گئی کہ میں تے شکر رکھی نہیں سی اور آج میں فرید نو کی منہ دکھاواں گی۔ تو حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ آپ شکر دی پوڑیا کھول کے استعمال کر رہے سن، تو ماں آسمان وال چہرہ کر کے کہنے لگی کہ سونیا واقعی تو ساری کائنات دے پردے کجن والا رب ہے، کہ آج تو میرا پردہ کر چڑھے ہے اور میں بھول گئی ساں، لیکن مالکہ جدو تیرے نال لائیاں ہون تے پھر تو توڑ بھی نبھا چھڑنا میں۔ اور یہ وجہ سی کہ آپ دا لقب جو سی گنج شکر رحمۃ اللہ علیہ، حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دا
लकब गंजे शकर इसी वजह तो पिया सी, आप शक्कर नाल बड़ा ही प्यार करते सन। गोया कि औलिया कराम ने भी अपनी औलाद की इस अंदाज के अंदर तरबियत फरमाई कि जदों जमाना इनू वेखेगा एदा चेहरा वेख के कई गैर मुस्लिम जेड़े मुसलमान हो जाएंगे। और आज भी हजरत बाबा फरीदुद्दीन गंज शकर रहमतुल्लाह अलैह दी तारीख उठा के देख लो कि बहुत सारे लोग ऐसे न सन कि जो हजरत बाबा फरीदुद्दीन गंज शकर दा चेहरा वेखते सन मुसलमान हो जाते सन। और मां ने एक दिन जदों किया ने फरीद तेरी मां दा बड़ा कमाल है, तेरी मां दियां बड़ियां दुआवां ने तेरे पीछे। उस क्या कि मां किस तरह? हजरत फरीदुद्दीन गंज शकर ने कहा कि मां तेरे पुत्र दा भी बड़ा कमाल है, जदों बाजार विचों गुजरदा ने जेड़ा गैर मुस्लिम चेहरा वेखदा उहदी जुबान ते मुस्तफा दा कलमा जारी हो जांदा है। और मां ने कहा पुत्र तेरा कमाल नहीं, तेरी मां दियां दुआवां दा कमाल है। यकीनन मां दियां दुआवां अल्लाह दे अर्श दे उत्ते डायरेक्ट पहुंचदियां। और हजरत बाबा फरीदुद्दीन गंज शकर रहमतुल्लाह अलैह जैसी हस्तियां आज दुनिया के अंदर उन्हों का नाम है, पहचान है, माँ बाप की तरबियत का असर है। हुजूर अकरम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस पाक है कि आका अलैहिस्सलाम ने हजरत उम्मा सलमा रज़ी अल्लाह तआला अन्हा जो हुजूर अलैहिस्सलाम की अहलिया मोहतरमा सन, आप बेवा सन, हुजूर ने जदों निकाह किया तो उन्होंने नाल एक बेटा भी पिछों आया। हुजूर अलैहिस्सलाम उस बच्चे नाल बड़ा ही प्यार करते सन। एक दिन ऐसा भी होया कि आका अलैहिस्सलाम और वो बच्चा एक थाल के अंदर खाना खा रहे सन। वो बच्चा बचपना सी, कभी थाल चुक के इस पासे कर दे, कभी थाल चुक के इस पासे कर दे, और कभी थाल नूं उसी जगह ते घुमा देवे। हुजूर अलैहिस्सलाम ये मंजर देखते रहे। आका अलैहिस्सलाम ने जदों लंगर शरीफ खा लिया, हुजूर अलैहिस्सलाम ने उस बेटे को बिठाया और उसकी तरबियत फरमाया कि बेटा जदों इज्तिमाई तौर पर कुछ लोग खाना खान, पहली तो गल ये कि सब तो पहले हाथ धोवो, फिर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़ो। फिर हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कि बेटा दूसरे को हिस्सा उठा के नहीं खाना, बल्कि जो सामने लंगर है वही इस्तेमाल करना है। आका अलैहिस्सलाम ने एक मासूम बच्चे को तरबियत फरमाई और फरमाया कि चौथा, हुजूर ने फरमाया कि इस थाल नू घुमाना नहीं, बल्कि एक कोई जगह ते रख के सारे ने लंगर खाना। हुजूर अकरम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों उस बच्चे को तालीम और तरबियत फरमाई तो आपकी अहलिया मोहतरमा हजरत उम्मुल मोमिनीन हजरत उम्मा सलमा सलामुल्लाह अलैहा आप करीब खड़ियाँ सन और खड़े होकर कहने लगे कि या रसूलुल्लाह मरहबा या रसूलुल्लाह, कि या रसूलुल्लाह आपने सच फरमाया है कि जो 2 या 3 4 बंदे खाना खान तो दूसरा को लंगर उठा के ना खान, बल्कि जो सामने पिया हुई लंगर इस्तेमाल कर और हमेशा उस थाल नूं भी ना घुमान। और फिर आका अलैहिस्सलाम ने उसी मौके पे एक बड़ी खूबसूरत जुमले फरमाया कि जो शख्स उस थाल नूं साफ करे, यानी उस थाल नूं खाने तो साफ करे, आका अलैहिस्सलाम ने फरमाया कि अपनी उंगलियां नाल पूरे थाल नूं साफ कर दे। हुजूर अकरम ने फरमाया कि खान तो पहले मेरा रब दी जिंदगी के सारे गुनाह माफ फरमा देगा, और फरमाया को लंगर भी दुआ देगा, बर्तन भी दुआ देगा। तो आका अलैहिस्सलाम ने इस कदर मासूम बच्चियां की तरबियत फरमाई। हुजूर अकरम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मौके पे फरमाया कि तारीख उठा के देख लो कि हज़रत आदम अलैहिस्सलाम तो लेके हज़रत ईसा नबी तक जितने भी नबी गए इस कौम की हिदायत वास्ते आए, इस कौम की रहबरी वास्ते आए। और आका अलैहिस्सलाम ने एक मौके पर बड़ी खूबसूरत हदीस रसूल फरमाई जो मैं आपकी खिदमत के अंदर पेश करना चाहना। आका अलैहिस्सलाम ने फरमाया कि लोगों
جدو بچہ 7 سال دا ہو جائے نماز دی تلقین فرماؤ. پھر فرمایا کہ انہوں مسجد کے اندر قرآن پاک نماز واسطے لے کے جاؤ. حضور نے فرمایا کہ معصوم بچہ کو دے قدمہ دے نیچے اللہ دے رحمت والے فرشتے پر بچھان گے. اور جس ویلے پر بچھان گے نے وہ فرشتے جس ویلے فارغ ہو کے آسمانہ تے جان گے رب العالمین دی بارگاہ دے اندر پیش ہون گے, کہن گے کہ مولا آج جامعہ مسجد دے اندر فلاں شخص اپنے معصوم بچیاں نو لے کے آیا سی. اللہ رب العزت فرمان گے کہ کی نام سی؟ فلاں بن فلاں سی. رب العالمین کہن گے کہ تواڈی کی سوچے کی چاہندے ہو؟ فرشتے کہن گے کہ یا اللہ نظر کرم فرما. خالق فرمائے گا کہ جاؤ گواہ ہو جاؤ میں اس معصوم بچے دے صدقے دے والدین دے سارے گناہ ہی معاف فرما دیتے ہیں. اور ایک حدیث رسول ہے حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم اس حدیث پاک دی راوی حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ علیہ آپ کہہ دیا نے کہ میرے کول مدینہ شریف دے اندر ایک خاتون آئی اور غربت دی وجہ تو آئی. حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی اہلیہ حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ علیہ آپ کہہ دیا نے کہ کار جدو آئی نے تے اس لنگر منگیا. میرے کار دے اندر ایک کھجور سی. میں سوچی پہ گی کہ بندے تین نے کھجور ہی کے کنوں دیواں کنوں نہ دیواں. کائنات دی ماں کہندیاں نے کہ میں وہ کھجور دی ماں دی خدمت دے اندر پیش کر دیتی. اور جدوں میں پیش کیتی اس ماں نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے اور 2 ٹکڑے کرن تو بعد ادھا ٹکڑا بڑی بیٹی نو کھلایا اور ادھا ٹکڑا چھوٹی بیٹی نو کھلایا. اور کھلان تو بعد آپ اللہ دا شکر ادا کر دیاں میرے کو اجازت لے کے چلی گئیاں. تھوڑی دیر بعد کائنات دے نبی حضور تشریف لائے. آقا علیہ السلام نے فرمایا کہ اے عائشہ بنت صدیق اکبر کیا کار دے اندر کوئی آیا سی؟ مرحبا یا رسول اللہ آیا سی. حضور نے فرمایا کون سی خاتون سی غریب سی کس واسطے آئی؟ حضور لنگر واسطے. فرمایا کہ کچھ دیتے ہیں. حضور ایک کھجور سی میں دے چھڑی ادھی اس بیٹی نو کھلائی ادھی دوسری بیٹی نو کھلائی. خود اللہ دا شکر ادا کر دیاں چلی گئی. حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے کھڑے ہو کے فرمایا کہ اے عائشہ گواہ ہو جا اس ماں نے اپنی معصوم بچیاں دی اچھی تربیت فرمائی ہے. اللہ کریم نے اس تربیت دے صدقے اس ماں نو جنت عطا فرما دیتی ہے. جنت دی حقدار بن گئی ہے. اور اسی موقع تے آقا علیہ السلام نے فرمایا کہ جو شخص اپنی 2 بیٹیاں یا 3 بیٹیاں یا 3 بہناں انہاں دی تربیت کرے انہاں دا ماحول اچھا بنائے تعلیم دلائے شادی کرے. حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس اچھے ماحول دی وجہ تو اور اس اچھی تربیت دی وجہ تو اللہ کریم اس والدین نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے گا. اپنی بیٹیاں دی بھی اچھی تربیت کرو اپنی بہنوں دی بھی اچھی تربیت پیدا کرو. اور زندگی وچ مت سمجھو کہ میرے گھر وچوں حصہ لے جائے گی. نظام قدرت جس مالک نے سارا کچھ تانوں دیتا ہے ہو سکتا ہے کہ رب نے تیاں دی وجہ تو عطا فرمایا. میں تے بہت سارے گھراں دے اندر دیکھیا کہ جنہ گھراں دے اندر تیاں آ جان اللہ تعالیٰ انہاں گھراں دے اندر لہرا بہرا کر دیتا ہے. حضور نے ایسا ہی نہیں فرمایا کہ بیٹی اللہ دی رحمت ہے اور بیٹا اللہ دی نعمت ہے. جدو اللہ دی رحمت آئے اس مالک دا شکر ادا کرو اور اس رب دی نعمت ملے پھر بھی اس مالک دا شکر ادا کر لیا کرو. اور کائنات دے نبی تمام نبیاں دے سردار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کو پوچھ لو آپ دی تاریخ اٹھا لو. حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ بہت ساری لوگ مروی نے راوی نے اس حدیث پاک دے
کہ جدو میرے آقا علیہ السلام دی بارگاہ ہے اقدس دے اندر کائنات دے سرداران دی ماں نے آنا، جنت دے وارث حضرت امام حسن اور حسین دی ماں نے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر آنا، حضور علیہ السلام سیدہ کونین نو دیکھ کے آپ کھڑے ہو جاندے سن۔ آپ اپنی بیٹی دا اس قدر احترام کر دے سن کہ آپ کھڑے ہو جاندے سن۔ تعلیم مصطفیٰ تو ثابت ہے کہ اپنی بیٹیاں دا احترام کریا کرو، عزت کریا کرو۔ حضور علیہ السلام نے کھڑے ہو جانا اور آقا علیہ السلام نے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی پیشانی دا بوسہ لینا، اور ایک حدیث رسول ہے کہ آقا علیہ السلام سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے سر مبارک دا بھی بوسہ لیندے سن، اور حدیث پاک دے جملے نے حضور اکرم رحمت عالم نے فرمایا فاطمہ تیرے سر وچوں جنت دی خوشبو آ رہی ہے، اے فاطمہ تیرے سر وچوں جنت دی کلیاں دی خوشبو آ رہی ہے۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا کوئی مقام عام تے نہیں سی، آپ دا باپ تمام نبیاں دا سردار ہے، آپ دے سر دے تاج تمام ولیاں دے سردار نے، اور آپ دے بیٹے حضرت امام حسن حسین جنت دے نوجوانہ دے سردار نے، اور حضرت سیدہ فاطمہ الزہرا آپ اپنے باپ دا بھی اس قدر احترام کر دیے سن کہ جدو میرے آقا علیہ السلام نے مولا کائنات دے در تے آنا، آپ دے گھر آنا، سیدہ فاطمہ الزہرا نو پتہ لگنا کہ میرے گھر دے اندر نبیاں دے سردار دی آمد ہے، تو سیدہ فاطمہ الزہرا احترام باپ دے اندر دروازے نو کھول کے آپ کھڑیاں ہو جاندیاں سن کہ میرا باپ آ رہا ہے۔ حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی شہزادی نے کائنات نو دسیا کہ لوگوں جو کچھ مل جائے ماں باپ دی عزت و احترام وچوں مل جاوے، اور حضور اکرم رحمت عالم دے احترام وچ آپ نے کھڑے ہونا، دروازہ کھولنا، اور سیدہ کونین جناب سیدہ فاطمہ الزہرا مولا کائنات آپ دے ادب اور محبت دا تقاضا سی جب تک حضور زمین تے نہیں بیٹھ جاندے سن دونا جوڑا حضور دے پہلے زمین تے نہیں بیٹھ دے سن، جدو حضور نے بیٹھ جانا سیدہ فاطمہ الزہرا نے کہنا بابا اجازت ہے، مولا کائنات نے کہنا کہ بابا اجازت ہے، آقا علیہ السلام نے مرحمت اجازت عطا فرمانی، اور حضرت سیدہ فاطمہ الزہرا مولا کائنات دے بارے آپ کہن دیا نے کہ حضرت مولا علی شیر خدا مشکل کشا آپ کہندے نے کہ میں حضور میرے گھر جتنی باری بھی آئے میں خاموشی نال بیٹھ گیا اور حضور دے چہرے انوردی میں تلاوت کردا رہا۔ تو ایک دن سیدہ فاطمہ نے پوچھا کہ علی تسی میرے باپ دے چہرے نو بڑی محبت نہ دیکھ دے ہو، تو مولا کائنات نے فرمایا کہ آقا علیہ السلام دا چہرہ اتنا حسین ہے کس طرح لگتا ہے جی میرا رب دا قرآن کھلے ہے اور میں اس کی تلاوت کر رہا ہوں۔ باپ دی عزت اور احترام سیدہ فاطمہ الزہرا نے اس طرح فرمائی، اور پھر اولاد حضرت امام حسن دی تاریخ اٹھا لو، امام حسین دی تاریخ اٹھا لو کہ ساری زندگی حضرت سیدنا امام حسن علیہ السلام نے اپنی ماں حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ آپ دے نال بیٹھ کے ایک پیالے دے اندر ساری زندگی لنگر نہیں کھاتا، اور جدو ایک دن سیدہ فاطمہ الزہرا سلام اللہ نے اپنے شہزادے نال سوال کر دیتا کہ اے میرے شہزادے تم مشابہ مصطفیٰ ہیں، ساری زندگی میرے نال بیٹھ کے کھانا نہیں کھادا، لنگر نہیں کھادا ایک پیالے وچوں، تو حضرت شہزادہ امام حسن نے مسکرا کے کیا کہ ماں میں اس وجہ تو تواڈے نال بیٹھ کے لنگر نہیں کھاندا، ایسا نہ ہوئے کہ تواڈے لقمے تو پہلے میرا لقمہ میرے منہ دے اندر چلا جائے اور میں اس لقمے نو بھی ادبی دے اندر تصور کراں گا۔
یہ ادب دا تقاضا سی کہ اپنی ماں دا ادب حضرت امام حسن علیہ السلام نے اس قدر کر کے دکھایا سی۔ اس معاشرے دے اندر ساری زندگی دی کامیابی دا جو راز ہے ماں اور آپ باپ دیاں دعاواں نے۔ کوشش کریا کرو کہ اپنے ماں اور باپ کو دعاواں لیا کرو، اور اسی طرح جو اولاد ہے ماں باپ دا بھی حق ہے کہ اپنی اولاد نو اچھا ماحول، اچھی تربیت، نماز دی طرف راغب کرے، کلمہ شریف سکھائے، قرآن پاک سکھائے۔ آخری حدیث رسول آقا علیہ السلام نے فرمایا کہ اپنی اولاد نو 3 چیزاں دی تربیت ضرور دیا کرو۔ صحابہ نے پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ کون کون سی چیزاں نے؟ حضور علیہ السلام نے فرمایا کہ حب نبیکم، اپنے اولاد نو پہلی تربیت دو کہ اپنے نبی دی محبت سکھاؤ، انہاں دے دلاں دے اندر اپنی نبی دی محبت سکھاؤ کہ میرے آقا علیہ السلام دا کی مقام سی، کس طرح حضور نال پیار کریے۔ اور پھر حضور نے فرمایا کہ وہ حب اہل بیت، فرمایا کہ دوسری محبتیں سکھاؤ کہ نبی دی اولاد دی عزت اور قدر کرنی ہے، احترام کرنا ہے۔ اور تیسرا آقا علیہ السلام نے فرمایا کہ وَتِلَاوَةُ الْقُرْآنِ، کہ اپنی اولاد نو قرآن پاک دی تلاوت بھی ضرور سکھاؤ۔ تلاوت انسان دے اندر قرآن پاک دی جو تعلیم ہے، انسان سر تو لے کے پیروں تک جسم دے اندر نور ہی نور پیدا کرتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔